حضرات آج کی اس محفل پاک کی مکمل سی ڈی اور ڈی وی ڈی آپ حاصل کر سکتے ہیں قادری رضوی سی ڈی اینڈ کیسٹ سینٹر جو کہ ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد میں شہر فیصل آباد کا ایک معروف اور انتہائی معتبر ادارہ جو محافل ذکر حبیب و محفل سماع اور خطابات کے حوالہ سے ایک بہت بڑی فہرست اپنے پاس رکھتے ہیں. آپ حضرات ان سے ضرور رابطہ فرمائیے. دیگر پروگرام، دیگر خطباء کے خطاب اور محافل کی ویڈیو سیریز اور ڈی وی ڈیز کے حصول کے لیے قادری رضوی سی ڈی اینڈ کیسٹ سینٹر ارشد مارکیٹ جنگ بازار فیصل آباد جناب محمد ساجد رضا عطاری صاحب سے رابطہ فرمائیں. الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی. خصوصاً علی سیدنا محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق اللہ مولانا العظیم. درود شریف پڑھ لو ساری حضرات. الصلاۃ انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام، ثناخانی مصطفیٰ، مہمانانی ذی وقار، حضور دینال پیار رکھنے والی، محبت رکھنے والی سنی مسلمان بھائیوں، اجدا روح پرور فقید المثال عظیم الشان پروگرام نواسہ رسول حضرت سیدنا امام حسین اور دیگر شہداء کربلا دی یاد دے اندر اشتہار دے اعتبار دے نال ذکر آل رسول دا جلسہ ہے. اللہ سونے دی توفیق دے نال میں آپ حضرات دی خدمت دے اندر حاضر ہاں. اسٹیج دی علماء کرام میرے نالوں ہر اعتبار دے نال افضل تے اعلیٰ تشریف فرمانی. محترم بھائی نثار احمد صاحب نے جا کے بھی اور ٹیلی فون تے بھی وقتاً فوقتاً رابطہ رکھیا. اللہ دا شکر حسب وعدہ آپ حضرات دی خدمت دے اندر حاضر ہاں. میری مالک نے جتنی توفیق عطا کی تھی میں کچھ عرض کروں گا، اس تو بعد دعائے خیر کریں گی. اللہ تعالی حق کہن دی، حق سنن دی اور اس تے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے. قرآن کریم برہان رشید دی آیت مقدسہ پڑھی ہے.
اس آیت کے اندر اللہ تعالی نے فرمایا محبوب ان لوگوں نو فرما دیو کل، محبوب اعلان فرما دیو ان کلمہ پڑھن والیاں نو کہہ دیجئے، فرما دیجئے اللہ مالک کے خالق کے بے نیاز جدو چاہے کلام فرمائے کسی دا محتاج نہیں، او دا نہ ذات وچ کوئی شریک ہے نہ صفات وچ شریک ہے، حی قیوم ذات ہے، محتاج نہیں فرمان جاری کرن دا، جویں چاہے جس طرح چاہے آرڈر جاری کر سکتا ہے، فرمان جاری کر سکتا ہے۔ فیصلہ آبادیو میری شیخ دے شہر وچ بسنے والے ہو، جملہ کیسا پیارا ہے، اللہ محتاج بھی نہیں، جویں چاہے آرڈر کرے اعلان کرے، پر اللہ فرماندہ سونیا تسی اپنی مٹھی تے سونی جی زبان دے نال تسی اعلان فرما دیو، تسی آکھو محبوبہ، تسی آکھو، تسی گل کرو۔ حضرات یا اللہ تو مالک کے خالق کے تو آپ اعلان کر لے، مولا تیرا اعلان کنہ نہیں مننا، ساریاں من لینا۔ پڑھے لکھے حضرات علماء تشریف فرما دی، میں انہاں دی دامن دی سہارے دے نال گفتگو دا آغاز کرنا۔ اللہ سونیا تو آپ اعلان کر، میرے نالو تیرا اعلان آلہ، ساری کائنات وچ اللہ دا شریک کوئی نہیں، نہ ذات وچ نہ صفات وچ، او قدیم ذات دائم ذات عبدالعباد ذات۔ حضرات اجڑے ساڑھے بندے کوئی دعا مانگ دے نا، یا اللہ اے دا سایہ ساڑھے سراتے قائم تے دائم فرما، ایک ہے دعا کی تھی جاندی ہے، قائم تے دائم رکھ، قائم تے ہو گیا، دائم ذات جڑی ہے نا، دائمی ذات وہ اللہ دی ذات ہے۔ کیڑی ذات ہے؟ اللہ دی ذات ہے۔ بزرگاں دا سایہ ساڑھے سر تے سلامت رکھ، دعا کریا کرو، جیڑی دائم رہن والی ذات ہے، جنہوں فنا نہیں ہے، وہ ایک اللہ تعالیٰ دی ذات ہے۔ یا اللہ تو کلام بھی فرمانا ہے، فرمایا ہاں، یا اللہ تو پکڑنے بھی ہے، انّا بطشَ ربک لشدید، فرمایا ہاں میری پکڑ بڑی زبردست ہے۔ اللہ فرماتا ہے میں سمیع بھی ہاں تے بصیر بھی ہاں، بولو سمیع بھی تے بھئی آپ حضرات دے ذوق دے نال میں گفتگو کیتے، گفتگو سجے کبھی نہ ہو جائے۔ اللہ فرماتا ہے میں سمیع بھی ہاں تے میں بولو میں سننا بھی ہاں، میں ویکھنا بھی ہاں، میں پکڑنا بھی ہاں۔ اللہ سونیا سانو سمجھ نہیں آئی، تو ساڑھا مالک ہے نا، اسی تیری مخلوق ہاں، تو ساڑھا اللہ ہے، اسی تیرے بندے ہاں۔ مولا تو وینا ہے تے کیڑی آنکھ نال وینا ہے، اگر سننا ہے تے کیڑے کان نال سننا ہے، اگر پکڑنا ہے تے کیڑے ہاتھ دے نال پکڑنا ہے۔ قدرت مسکرا کے فرمان لگی، لوگو میں محتاج نہیں، میں بولن دا محتاج نہیں، میں پکڑن دا محتاج نہیں، میں تکن دا محتاج نہیں، میں سڑن واسطے کسے دا محتاج نہیں۔ گل عشق دی نکل چلی تے سنیو عشق دے ویڑے وچ میں گل عشق دے دائرے وچ سمجھا دیا۔ اللہ جدو سننا چاہے اللہ فرماندا سونیا سننا میرا ہوندا تے کان تیرا ہوندا ہے، سونیا جدو ویکھنا چاہواں تے ویکھنا میرا ہوندا ہے تے اکھ تیری ہوندی ہے، جدو پکڑنا چاہواں سونیا پکڑ میری ہاتھ تیرا ہوندا ہے، سونیا جدو کلام کرنا چاہواں کلام میرا ہوندا ہے، زبان تیری ہوندی ہے۔ مٹھی دی زبان نال کہہ دیو کل، کی فرما دیو کل۔ علماء تشریف فرمانے پوچھو بس اللہ نے کل نال کنا پیار کیتا ہے، بس اینا پیار کیتا ہے کل کہہ کے بات اپنی بس منہ سے تیرے سنے۔ سونیا کل دے نال میری خدائی دا اعلان کر، کل دے نال اعلان کر۔ اس گل دے اتے مولوی فتوہ بھی لے کے حضرت جی آگے سکے،
انہیں کیا مولوی فتوہ بھی لیاندہ اس گل دے. دیکھو جی رضوی صاحب نے میں پہلے عرض کیتا ہے کہ اللہ کسی دا محتاج سارے بولو محتاج پر جدوں محبوب زبان کھول دے محبوب دی رضائی ادو بانڈی ہے جدوں مصطفیٰ دی زبان تے خدا بول دا ہے. میں قرآن دا حوالہ دیندہ جانا تاکہ اور مزہ آتا جائے. خالق کائنات نے ارشاد فرمایا اللہ فرماندا بابا ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ادھر رتبہ نہ کوئی تولے ادھر رتبہ نہ کوئی تولے کیڑا یودی ریس کرے جدے منہ وچ رب بولے کیڑا یودی ریس کرے جدے منہ وچ تے اے بھائی نثار نو پوچھ لو جے میں کوئی ٹکا نہ موک کے آیا تے تاں تے تانوں میں گھنٹہ سنا جاواں نا اسی موڑ دے بندے ہاں جدوں گل بن گئی ٹھیک ہے نہ بنی تے بابا تسی اپنے گھر اسی اپنے گھر سودا اوتھے ویچنا جتھے اہل بیت دے منن والے گاہک بھی بیٹھے ہون آ کوئی کیڑا یودی ریس کرے جدے منہ وچوں جیڑا تھک گیا ایک باری وضو کا دیکھو کڈی چھٹی دینا پیا جیڑا تھک گیا او چودھریو او عام مزدورو غریبو چنگیو تے مندیو کالیو تے گوریو باواں ٹونگے دے جاؤ مینوں اے پتہ لگے وضو کرن گیا گیا نہیں کتے اتھے بوے او جدا سینہ میرے مصطفیٰ دے پیار نال مدینہ ہوئے کاپی پینسل کوئی نہیں پوٹیاں تے ہمیں گڑی جانا پہلی آیت دھجی آیت تیسری آیت گلنا بعد ہی کرانگے عقیدہ ساڑھا قرآن تے حدیث والا ہے. خالق کائنات نے فرمایا بابو مٹھی جی زبان دینا اعلان کر کل فرما دیجئے کل کہہ دیجئے لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى حضرت جی اسی لوگاں نے نا کچھ اسی تانگ نظری بھی لوگ تانگ نظر دے لوگ اسی اے آیتاں جڑیاں نا کئی دوجے لوگاں نو دے چھڑیاں نے جیڑا بندہ عید پڑھے یا آیت تطہیر پڑھے یا پائنتن پاک دا گل کرے نو آندرے بندہ ہی دوجے محکمے دا تسی اہل بیت دا ذکر کر کے ثابت کر دینا یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت محبوبہ کل. اچھا علماء تو اس پر پوچھو کل دے نال آغاز کرایا ہے کل دے نال جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام لوکاں نے آکھیا فرشتے رب دے پتر حورا رب دیاں تیاں فرشتے رب دے پتر حورا رب دیاں تیاں اللہ فرمائے سونیا آ نہ ذرا لا مکان دیاں بلندیاں تے آ عرشاں تے آ میرا مہمان بن ربا تو مالک خالق بے نیاز جتھے چاہے مل سکنا ہے. اللہ فرمایا سونیا نا آ اسی اے دسڑا چاہنے ہیں جتھے سدرہ دراہی جبریل نہیں گیا اتھے میرا محمد جا رہا ہے. آ نظرہ آ لا مکان دیاں بلندیاں تے بلایا. ساڑھے لاہور وچ بڑا روڑا پیا اور کیا جی نبی حاضر ناظر ہوتا تو ادھر ہی کہیں ملاقات ہو جاتی نبی حاضر ناظر ہوتا ادھر ہی کہیں ملاقات ہو جاتی اللہ مدینے میں مل لیتا بیت المقدس میں مل جاتا. میں کیا چل 2 منٹ واسطے تیرے عقیدے دے مطابق نبی حاضر نہیں حاضر ناظر نہیں اللہ تے ہے نا اللہ بھی اتھے کتے مل لیندہ اتھے کتے مل لیندہ کیوں ایڈا پینڈا کروایا
اللہ ابو جال نے بھی دسنا چاہتا سی، ابو لہب نے بھی دسنا چاہتا سی، ویکھ لو جے مکے تو لے کے بیت المقدس دا سفر کرنا اوے تہاڈیاں عقلاں وچ نہیں آ سکدا تے سونے جے اے من گئے تے اتلا سفر بھی من جان گے۔ اسی دسنا چاہنے ہاں جتھے فرشتیاں دا رسول نہیں جا سکیا اوتھے آمنہ دا لال جا رہا ہے۔ سرکار گئے ستے آسمانہ تو اتے سدرا، سدرا بمانا بیری، بیری اگے لا مکان۔ اچھا بھی ساڈے علماء کے اندر لا مکان یعنی جتھے کوئی مکان حادی کوئی نہیں، حادی کوئی نہیں۔ سرکار گئے حضور فرماتے ہیں مینوں پناہ کے نچ آواز کی آ رہی ہے، آوازاں آندیاں نے سونیا او دونوں ملنی یا احمد ادنو ملنی یا خیر البریہ، اور نیڑے آجا، اور نیڑے آجا سونے اور نیڑے آجا، آجا آجا۔ علماء بیٹھے نے میں بڑی پیار دی گل کرنا چاہنا، آؤندا اووے نیڑے انہوں کریدہ جیڑا دور ہووے، وہ نبی تے دور ہو سکتا ہے پر خدا نو دور کمیں کرے گا؟ تیری عقیدہ دسن دیا نا اللہ سونے تو کتھے رہنا ہے، تینوں لبیے تے بسترے چکنے پہن گے، تسبیحاں پھیرنیاں پہن گیاں۔ ساجد بھائی صاحب تینوں پھر لبن لگے ہاں، اللہ سونے تینوں لبنا ہے ہن 2.5 من دا بسترا نال لوٹا لے کے پھرنا پینا ہے، کیویں لبے گا؟ اللہ فرماندا اچھا مینوں لبنا ہی، مینوں لبنا ہی، مینوں لبنا ہی تے میں لبنا، مینوں لبن واسطے ٹرنا سجدیاں نال، تسبیحاں نال، بستریاں نال، پنڈو پنڈ پھرا کے میں نہیں ٹردا۔ او میں سلطان باؤ نے فرمایا اور رب دے تیرے اندر واسطہ ہے، او دے اندر آن تو پا کے پر او دے جلوے نے۔ پر میری سرکار نے پوچھیا اگر کوئی سوال کرے نا، اللہ فرماندا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ سوال کرن اللہ ساڈا کنا کنیڑے ہے تو اللہ ساڈا اوتھے ایتھے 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 اوتھے، یہ گل نہیں۔ نحنو اقرب الیہ من حبل الورید، او تے تواڈی شارک دے نالوں بھی زیادہ قریب ہے۔ عاشقو اتھے مچل جاؤ گے، رب شارک دے نالوں زیادہ قریب ہے، مدینے والا جان دے نالوں بھی زیادہ قریب ہے۔ شارک نو جدو بنے نا تے جان تے بن جاندی ہے، جان تے چھری شارک تے چلے بن جان نو جاندی ہے۔ صدقے جائیے کریم آقا دے غلاموں، ایسا لجپال رسول جڑا امت دا دکھ برداشت کردا، میرے آقا جاندے پئی نہیں، سرکار فرماندے نے میرے کنا وچ آواز آئی کی فیا محمد فإن ربک یصلی۔ عاشق بن کے آکو سبحان اللہ۔ ساڈا انتظار نہ کریا کرو شیراں دا پٹارا کدو کھلے گا، ویسے میرے کو بھی ٹرک کے پورا اللہ دے فضل کھول دیاں ڈالا تے تانوں پاؤں ہی آندے رہن گے، سمجھ لگی جے۔ اللہ فرماندا سونیا کفیا محمد، ایک کہندہ ہے یا نہ کیا کرو، یا نہ کیا کرو، ساڑھی طبیعت بگڑ جاندی ہے۔ اللہ تعالیٰ ایسا مالک ہے، ایسا خالق ہے، اگر یا کہنتے آجے اگنو بھی کہندہ ہے یا نارکونی بردم و سلامن علی ابراہیم۔ ادو تیری طبیعت نہیں بگڑ دی بالانا، ایمی طبیعت نو بگاڑیا نہ کر۔ یا کف یا محمد، میں نے جمعے تک بندہ کہندا جی مولوی بڑے کے سر دے رہا خیر یا رسول اللہ کیوں کہندے ہو؟ میں کہ مسلم شریف دی حدیث پاک کی جنہوں سرکار مکہ چھوڑ کے مدینے آئے نعرے پہ بجدے سن یونادونا یا محمد یا رسول اللہ،
یا محمد یا رسول اللہ کہنا حدیث پاک تو ثابت ہے اور قرآن تو ثابت ہے۔ حضرات سرکار گئے، ملاقات ہوئی، آجا سونے آجا۔ اللہ کریم نے ملاقات کر کے معراج نہیں چھیڑنا متاتا بھی۔ اللہ کریم نے فرمایا سونے تانے پہ بجدے نے، لوگ اعتراض پہ کر دیں، حورا رب دیاں تھیاں تے فرشتے رب دے، بولو نا، حورا رب دیاں تھیاں فرشتے رب دے بیٹے نے۔ محبوبہ درت دھیان نال سجے کھبے نگاہ مار ہاں پلا، ادھر ویکھ ادھر ویکھ ادھر ویکھ ادھر ویکھ، میرا کوئی کلا کوٹھا ہے؟ میرا کوئی تھی پتر ہے؟ میرا کوئی کاروبار ہے؟ ربا نہیں۔ فرمایا سونیا منو تے کہہ رہے ہو نا؟ نہیں، جا جا کے مکے تے مدینے دیاں گلیاں وچ اعلان کر، رب دا کوئی تھی پتر نہیں ہوتے، پاک تھیاں پتراں تو ایک ذات سونیا، جا کے اعلان کر، قل هو اللہ احد۔ اہل بیت دی گل کیتی تے کل دے نال، تے جنہوں یار نو بلایا توحید دے اعلان بھی کروایا تے لفظ کل دے نال ہی کروا رہا ہے۔ اللہ سونیا تیرا تھی پتر کوئی نہیں، کوئی نہیں، تو کل ہے، بس اللہ ہے۔ سونیا میرے سامنے اظہار تے کرنے پیا، مکے دی کافراں وچ جا کے طائف تے بازاراں وچ نالے پتھر بجن گے، روڑے بجن گے، پتھر کھا کے آکھی لوگو او دا نہ ذات بھی شریک ہے، نہ صفات بھی شریک ہے، نہ او دا تھی ہے تے نہ او دا پتر ہے۔ سونیا تو جا کے اعلان کر، میں اعلان تے کر لواں جویں میری ذات دی پہچان نہیں ہوویں میرے اعلان دا جناب پہچان نہیں ہو سکے گی۔ زمانے والے لوگ ویکھن گے تینوں، جا کے اعلان کر، قل هو اللہ احد اللہ الصمد۔ نہیں یار یہ جو مزہ کیوں نہیں ہوندہ تو آڑی جو مزے کتھے ٹر گئے؟ اللہ الصمد، او ایک ذات، او بے نیاز ذات، لم یلد ولم یولد، بس کل کہہ کے بات اپنی منہ سے تیرے سنی، قل هو اللہ احد۔ او کل توحید واسطے آ گیا، کل توحید واسطے۔ محبوبہ تسی آکھو یا اللہ جے نہ تینوں اللہ منن تے تیری خدائی جو فرق ہونا ہے؟ فرمایا نہیں، خدائی جو فرق نہیں ہونا، بس اللہ ہی رہنا تے کلہ ہی رہنا ہے، اعلان تو کر دے۔ یا اللہ تے پتھر مارن کے منو روڑے مار دینے۔ فرمایا سونیا سودا کر لینے، روڑے کھا کے برداشت کری جا، نہیں من دے نہ منن، متھا پرا کے پنن تو منو منی جا، میں تینوں منی جانا وا۔ تو آکھ لا الہ الا اللہ، میں آکھاں گا محمد الرسول اللہ۔ سرکار کائنات رے گلی گلی تے بازار بازار طائف تے بازاراں دے اندر میں انہاں گناہگار اکھاں دے نال جا کے ویکھ کے آیا، جنہاں گلیاں تے بازاراں وچ میرا نبی طائف دیاں گلیاں دے اندر ابو جہل دے گنڈیاں کول میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ پتھر تے روڑے کھا کے زخمی سر لے کے آقا کریم اعلان کر دے رہے، قل هو اللہ احد۔ جدوں میری سرکار پتھر وجے آقا کریم نے آج ہاتھ اٹھا کے آکھیا، اللہم اہد قومی، اللہم اہد قومی فإنہم لا یعلمون۔ مضمون تے ہاٹی گیا ہے، تسی تجزیہ نگار بھی بڑے ہو بابا، تسا سویرے تجزیہ جڑے کرنے نا پھٹیاں تے بہ کے، پتر بہ جا، جڑے پھٹیاں تے بہ کے کرنے ہوندے نے سبحان اللہ، لیکن سانو فرق تا نہیں پیندا اسی کیڑے وکاؤ مال ہیں جڑا 30 ہزار روپے گھنٹہ تقریر پہ چل دی ہے۔ حضرات جدو توحید دی گل کروائی، اللہ نے کس گل تو کس لفظ تو شروع کروایا؟ بولو سارے بولو، یہ تسی تانیوں بول دے ہے نبی پاک دے دیوانے ہو۔ او ویلا آ گیا جدے بارے سلطان العارفین نے فرمایا سی، بے بسم اللہ ہے اسی میں اللہ دا، اے وی
कहना पारा हूँ और यानी ते फहाशी दे दरियावां विच असीं मस्त होंदे जावांगे। मुसलमानों नेट ने सानू तबाह कर दिता, केबल ने सानू बर्बाद करके रख दिता। बेटियां अपने मां बाप दे अगे मुंह पियां खोलदियां ने, बेटा अपने बाप दे अगे बोलदा है पिया, भरा भरा दे नाल लड़दा है पिया, जायदादां ते तगादे करदा है पिया। ओए धीआं अपनी मां दे अगे कहंदियां ने मां असीं उत्थे निकाह करना है। धीआं अपना घर छोड़ के जांदियां पईयां ने, बाप दी इज्जत रुलदी है पई। मेरे करीम आका दे गुलामों, अगर चाहने अपने मुआशरे नो इस नासोर तो पाक करना, आजा अपना सीने दे अंदर मेरे आका दे प्यार दा दीवा सजा ले। फिर अकिया ना कर बेबिस्मिल्लाह है इसी मी अल्लाह दा अल्लाहु समद। बैटरी दे साल किते डाउन ना होंदे जान। अल्लाहु समद। चलो इहदे ते किते रबीउल अव्वल ते गल करांगे, मालिक ने अगे रंग कैसा आंदा। अच्छा तौहीद दा ऐलान लफ्ज़ कुल तो ताइफ ते बाजारां विच सरकार हक अदा कर दिता। कुल कह के रब नूं मनवाण दा। हजरात जदों आखिरी खुतबा इरशाद फरमाया, नबी पाक दे सामने 1.25 लाख नबी दा सहाबी कलमा पढ़न वाला बैठा होया सी। 1.25 लाख दी पनीरी नबी पाक तैयार कीती, 1.25 लाख दी खैब नबी पाक तैयार कीती। नूह अलैहिस्सलाम 950 साल तबलीग करन, 80 या 90 बंदे कलमे पढ़न, कलमा पढ़न। अखीर कहना पै गया रब्बे ला तज़र अलल अर्द मिनल काफिरीना दय्यारा। या अल्लाह इन्हां दा कख कंडा न रहन दिया, तेनू नहीं मन्निया ते मैनू नहीं मन्निया। पर मेरी सरकार ने हाथ अजाब वास्ते नहीं उठाए, रहमत कायनात हाथ चुकिया ने। या अल्लाह मेरे मर्तबे ते मकाम नहीं जानते, जे जानते होंदे ते कलमा तेरे नबी दा पढ़ लेंदे। या अल्लाह इस कौम नूं हिदायत अता फरमा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो, लो जी मैं अगले दिन पॉइंट ते आन लगा। मैं पहला पॉइंट मैं बयान किया, अल्लाह पाक ने लफ्ज़ कुल दे नाल अपनी तौहीद दा ऐलान फरमाया। जदों सरकारे कायनात ने ऐलान किया कुल हुवल्लाहु अहद, लोकां ने आख्या तू कौन है? आका करीम ने फरमाया इन्नी रसूलुल्लाह। हज़रत जी इंज नहीं, तंग नहीं होना, ठीक है जी। बोलो इन्नी, एक कदी कदी मौज है जब इन्नी, पर इथों हज़रत पुछो उलमा नूं, इथों गल शुरू होंदी है। नहीं साहब नहीं, ये रिजवी साहब जिवें आंदे ना, इन्हां मौलवियां दा दीन ते ईमान रोटियां, शोरा डोलन कंधा ते चुन चुन खान बोटियां। विचों मतलब दी लै लई, मतलब दी लै लई, बाकी छोड़ दी। ये इन्नी रसूलुल्लाह ये नहीं। जदों लोकां ने पूछया ना खैर नाल तुसी ऐलान रब दा पे कर दियो, अल्लाह नूं मन्नो, ते तुसी अपना तारफ ते कराओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्हां ताइफ दे बाजारां दे अंदर आका करीम ने तौहीद तो बाद अगर ऐलान फरमाया, तौहीद दा ऐलान भी कुल दे नाल कीता। सरकारे कायनात ने फरमाया लोगो मेरा तारफ पे पहुंच दियो, ते अल्लाह फरमांदा सोनिया कहना इन्हां नूं कुलिया अय्युहन्नासो इन्नी रसूलुल्लाहि इलैकुम जमीआ। तीसरा कुल पिया बयान करना वा, एक तौहीद दे आगाज ते कुल आ गया, कुल हुवल्लाहु अहद। रिसालत की गल की, सरकार ने फरमाया कुल या अय्युहल नासु इन्नी रसूलुल्लाह, मैं तुहाडे वल अल्लाह दा रसूल बन के आया वा। आजा ए पहला कुल तौहीद वाला भी शान वाला, अगला रिसालत वाला भी शान वाला। तौहीद दी गल कीती ते कुल दे नाल, रिसालत दी गल कीती ते कुल दे नाल, और तीसरी आगाज मैं करन लगा वा
اللہ کریم نے فرمایا سونیا تیرے آنکھیں بن گئے توحید نو, تیرے آنکھیں رسالت نو بن گئے سونیا. تیسری گل بھی کر کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. کل دے نال. اچھا توحید دا آغاز بھی کل نال, رسالت دا آغاز بھی کل دے نال, تے اگے کل لا. او لوگو میں تواڈے کول کچھ نہیں منگدا, میں تواڈے کول کچھ نہیں منگدا. لا اسألکم میں کوئی سوال نہیں کردا, علیہ اجرا میں اجر نہیں منگدا. کلمہ پڑھایا ہے, قرآن لے کے دیتا ہے, نمازاں رب دے کولوں بڑیاں بڑیاں نعمتاں لے, میں کچھ نہیں منگدا. نبی منگن والا نہیں ہوندا, نبی ونڈن والا ہوندا ہے. منگے تے ہو جڑا آپ کنگال ہوئے جدے کول کوئی شے نہ ہوئے. حضور فرمایا منگتے ہو میں تواڈے کول کی منگا. جملیاں تے غور کرو تے تسی بڑے مزے لو, سمجھ لگی جے. او منگتے ہو میں تواڈے کول کچھ نہیں منگدا, تسی تے آپ منگن والے ہو. میں کیوں منگا؟ مینوں اللہ انا اعطینا کل کوثر دے خزانیاں دا مالک بنا کے ٹورے آئے. میں تواڈے کول کچھ نہیں منگدا. ہاں اگر اصرار کر دیو صلہ دینا چاہندے ہو میں تواڈے کول سوال نہیں کردا. اگر صلہ دینا چاہندے ہو تے الا المودۃ فی القربى. او میری اہل بیت نال پیار کریا جے, میری علی دے نال پیار کرنا, میری فاطمہ دے نال پیار کرنا, میرے حسن دے نال پیار کریا جے, میرے حسین دے نال پیار کریا جے. آقا کریم نے اہل بیت دی محبت مانگ کے فرمایا لوگو کلمے دا صلہ اگر دینا چاہندے ہو, اگر خدا تے مصطفیٰ نو راضی کرنا چاہندے ہو, لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. اسی یہ عطا پڑھ کے آنے آؤ, یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے. سبحان اللہ. قرآن دا سودا بھی نال نالے تے نال محبت رسول دا سودا بھی چلنا ہے. یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی حسینی ہے. آنکھوں نہ یہ دل بھی حسینی ہے, یہ جان. اچھا ایک سودا کر لو سنیو, میں تواڈے نال مخاطبہ دوجے محکمے نال نہیں, جدا دل بھی حسینی ہے, جدی زبان بھی حسینی ہے, تے جنی حسینی ہے انی آواز نال ایک باری گونگے نو معافی نہیں سمجھ آؤندی معافی, جیڑا بندہ میری سمجھ نہیں سکدا پڑھ ہی نہیں سکدا انہوں بھی معافی. جوان توانائی رب رسول دیتی تے حسینیت دا حق ادا کر دیو نا. میں یہ تے نہیں آکھاں گا تواڈے کوئی شبر بیٹھا ماد میں کیوں آکھاں نبی پاک دے غلام بیٹھ, لیکن حسین پاک نو راضی کر دیو. آکھو یا رسول اللہ جے تساں اہل بیت دا پیار منگیا ہے اسی پیار کر کے آدیاں یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی. عدل و انصاف دے نال ایک شیر میرے نال پڑھ لیا جے, ایک شیر دا حق ادا کر دینا, پتہ لگ جے 1.5 گھنٹہ تقریر کیویں کری دیئے. ارشد رضوی تے دیاڑی 2 تقریراں پھر بھی کردا آ رہی ہے. یہ دل بھی حسینی ہے, یہ جان بھی. آنڈی گوانڈی دا چہرہ ویکھ لے. میری سرکار نے فرمایا ما کننا نعرف المنافقین الی عہد النبی صلی اللہ علیہ وسلم الا بثلاث.
منافق نو ویکھنا ہوئے منافق دیاں تین نشانیاں سن نبی پاک دے دور وچ اس تیناں نشانیاں چوں ایک نشانی اے سی واب بغضہم علی ابن ابی طالب مولا علی دا نام ہوندا سی نا متھے تے وٹ پے جاندے سن پیٹ وچ مروڑ پیندے سن لب جڑ جاندے سن جویں 9 لاکھ ہزاری دے بابے دا جلیبہ کھا کے آیا شکر والا جلیبہ تے جے مولا مرتضیٰ تے انہاں دے پتراں دا ذکر سن کے طبیعت گلاب دے پھل وانگو کھل جائے پتہ لگ جاندا سی مرتضیٰ دے بھی منن والا ہے مصطفیٰ دے بھی منن والا ہے میں آپ حضرات رو کہنا یہ دل بھی حسینی ہے یہ جان بھی فیصلہ بادیو حق ادا کر دیتا جے میرے آقا کریم میرے کریم آقا دی اہل بیت دا ذکر کرنے والیو میرے شیخ دے رہنے شہر دے رہنے والیو ایک باری مدد دے دیو آکو یہ دل بھی حسینی یہ جان بھی اللہ کی قسم اپنا تو ایمان بھی حسینی ہے اللہ کی قسم اپنا تو ایمان بھی صدر ذوالفقار دیسی تقریر اتھے کلاسیکل پروگرام نے تے نات خان کلاسیکل اے ٹی وی کیو ٹی وی پی ٹی وی میں کیا سی کوئی ٹی وی نہیں اتھے کوئی ٹی وی نہیں اتھے دیسی جیا بندہ تے دیسی گلہ تے دیسی زور لوانا دیسی کیوں والا ایک گل کرو میں کہ قرآن دیاں ایتا پڑھیاں آگے سرکار دیاں حدیثہ بیان کرانگا متا سویرے کوئی بندہ روڑا پالے سپیکر دیکھا رات ساری شرک ننگا ناچتا رہا مسجد اکینا ہے جامع مسجد رات ننگا شرک ناچتا رہا اللہ وہ دیکھو حسین کا ذکر کرتا رہا حسین کا ذکر رشید ابن رشید کتاب وچ 21 مولویاں سین کر دیتے یزید امیر المومنین تے حسین باغی اج جڑے حسین نو باغی آندے انہاں دس تو حسین باغی نہیں یزید ایدے تے لعنت برستی رہے گی حسین دے پتراں تے زندہ باد دے نعرے وجدے رہن گے انشاءاللہ علی دے لالا دا ذکر خیر علی دے لالا دا ذکر ہوندہ رہے گا ایک گل کرو تاکہ میں حدیث پاک پیش کرائیں یہ دل بھی حسینی ہے یہ جان اللہ کی قسم اپنا تو ایمان بھی اپنا تو ایمان بھی حسینی ہے توجہ میرے والے ساڑھا ایمان جڑا ہے نا کلمہ شروع ہوندہ لا الہ بولو لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ حسینی ایمان ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ وسیع رسول اللہ خلافتہ بلا فاصل ایک اور ایڈا لمحہ کلمہ ایک کیڑا کلمہ نہ امام حسین پڑھیا نہ مولا حسن پڑھیا نہ حضرت علی پاک پڑھیا نہ صحابہ پڑھیا اے حسینی کلمہ نہیں حسینی کلمہ او وے جڑا محمد غلام پہ پڑھ دینے ہیں اے دی اگر تشریح زیادہ سننی ہے نامی محرم چانگ بازار آ جانا میرے آستانے حضور قبلہ شیخ الحدیث تے آستانے تے اے فقیر انشاءاللہ اتے تسلی کر دے گا کیونکہ ہر اسٹیج تے نہیں نا برداشت کردہ یہ دل بھی حسینی ہے یہ جان بھی آپ میرے آقا کریم دی حدیث پاک بھی سماعت فرما لے اسا کلمہ پڑھیا میرے آقا نے فرمایا اہل بیت نال پیار کرے آجے سرکار کائنات نے اگے تمغے عطا فرمائے آقا کریم نے گولڈ میڈل عطا فرمائے وَمَمَّا تَعَلَىٰ
हुब्ब आले मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम माता मुमिना अहले बैत दी मुहब्बत विच जिंदगी बसर करने वालिया तेनों अनाम देने तेरा आखिरी वेला आएगा असी हालत ईमान अता फरमा देंगे। मैं एक दुआ करन लगा आमीन कहना मेरे समेत अल्लाह जिंदगी देवे ते शान वाली मौत देवे ते ईमान वाली। हर बंदा कोशिश करता या अल्लाह जिंदगी सोहनी लंघे मौत ईमान वाली केड़ी हुंदी है भाई? ईमान वाली मौत वो हुंदी है नजरां दे सामने जुबान ते कलमा जारी हो जाए, नजरां दे सामने दीदारे मुस्तफा नसीब हो जाए, बस सरकार कबूल फरमा लेन ए हालत ईमान। हुजूर फरमाया मेरी अहले बैत दी गुलामी दा पटा गले च पा लै, मरेगा ते मोमना वाली मौत मरेगा, ईमान दी मौत मरेगा। इत्थे कुरान करीम बयान करदा है अरशद रज़वी किस्से कहानियां जे नहीं सुनांदा पिया, मैं तेनों कुरान दियां आयतां पेश पिया करना। अल्लाह कुरान विच इरशाद फरमांदा वा मिनल नासि मन यक़ूलु आमन्ना बिल्लाहि व बिल यौमिल आखिरि व मा हुम बिमुमिनीन। सोनिया तेनू भी मानते पे ने, मैनू भी मानते पे ने। सोनिया क़यामत ते ईमान रखते पे ने, मरने तो बाद जी उठनी ते ईमान रखते ने, लेकिन वमा हुम बिमुमिनीन। सोनिया सारा कुछ मानते ने पर मोमन, सारे बोलो मोमन। रब्बू छुट्टियां ने 7 8 10 9 10 देखो ना दिहाड़ा भी विचों निकलदा पिया है 7 8 9 10 ये छुट्टी अगे 10 दी हुंदी सी, हुण धक्के नाल ही 9 भी होण लग पई, 8 भी 7 भी। हुण खैर नाल तुहानूं टाइम नाल ही वेले कर दिता जाण दिया है। बंबां वालियां ने आख्या है ना आप रवांगे ना तुहानूं रहण देंगे हजरात, पर मेरा अगर विजदान सुने ना आके देखे हर तरफ खौफो रस, मैं क्या ना कोई अल्लाह ताला हर तरफ हुसैन इब्ने अली दा चर्चा करवाना चाह रहा है। कर लो छुट्टियां, एक मौत वाकया हो जाए, एक मैयत हो जाए, उत्थे गलियां बंद हो जांदियां ने, बाजार बंद हो जाते हैं। हुसैन इब्ने अली दा आखिरी वेला आया, जामे शहादत दा वेला आया। तरह तरह की मुसलमानों दुकाना दे कारोबार और जनाब दुकाना ते मार्केटां बंद होण लग पईयां। साडे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे नवासे दा यौम आंदा पिया। मेरे करीम आका दे गुलामो इत्थे ते कुरान मनण वाला, रब रसूल मनण वाला, लंबी दाढ़ी रखने वाला, आखिरत ईमान रखने वाला, अल्लाह फरमांदा सोनिया व मा हुम बिमुमिनीन। ये मोमन नहीं या अल्लाह जे तेनू भी मानदा है, मैनू भी मानदा है, कुरान मानदा है, इस्लाम मानदा है, आखिरत ईमान रखदा है, मोमन नहीं। अल्लाह फरमांदा नहीं। रब्बा क्यों? फरमाया फी कुलूबिहिम मरदुन, इन्हां दे दिलां नूं वेखिया ना असां जंग लग गया है, मरद लग गया दिलां नूं, इन्हां दे दिलां विच बीमारी है, कोड़े इन्हां दे दिलां विच। सोनिया बीमारी कटनी नहीं बल्कि छुट्टियां रब्बू ने सवेरे फजर दी नमाज पढ़ के ना ते सूरह बकरा दा पहला रकू कंजुल ईमान तर्जमा लैके पढ़ना, पढ़ोगे कुरान तर्जमा करोगे इंशाअल्लाह अरशद रज़वी तुहानूं याद आएगा। जिन्हां दे दिलां विच बीमारियां ने ना वो अंदरों भी काले ते बाहरों भी काले, ते जिन्हां दे सीने च अहले बैत दा प्यार है वो अंदरों भी नूरी ने, वो बाहरों भी नूरी नजर आ रहे थे। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो अल्लाह ते फरमांदा सोनिया सारा कुछ करन दे बावजूद ईमान वाले नहीं, लेकिन मेरी अहले बैत तेरी अहले बैत दा दीवा अगर दिल विच बाल लणगे असीं इन्हां नूं इनाम दे देंगे। माता मोमिना अगे फरमाया दूजी हदीस पाक व मम्मा ताला हुब्बे आले मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम माता शहीदा। अहले बैत दी गुलामी
غلامی دا پٹا اپنے گلے وچ پا لئی دنیا تو جائیں گا تے جام شہادت دا اسی تینوں انعام عطا کر دیاں گے انعام شہادت دا عطا کر دیاں گے او درجے شہادت والے تینوں مل جان گے میدان جنگ دے اندر گیا نہیں نیزہ کھادا نہیں برچیاں کھادیاں نہیں انہیں جسم دا چورا نہیں کروایا جسم دا مسلح نہیں کروایا ربا ایک تے شہید میدان جنگ دے اندر اپنے بدن دا کیما کروا لیندے کتے بھالے پہ باجدے نہیں کتے روڑے پہ باجدے نہیں کتے گولی پہ باجدی ہے کتے نیزہ پیا باجدہ ہے اوہ اپنا خون بہا کے شہادت دا انعام لیندے ربا اے دی کی وجہ ہے اللہ کریم دے پیارے حبیب نے فرمایا اگر میدان جنگ وچ تینوں جان دا موقع نہیں ملیا اہل بیت دی غلامی دا پٹا گلے وچ پا لئی درجہ شہادت دا مل جائے گا اسی الحمدللہ اہل بیت نال پیار کرنے والے ہیں اور انشاءاللہ شہادت دا نام لواں گے آکھاں گے یہ دل بھی یہ جان بھی حسینی ہے یہ دل بھی تھلے بابا چیرہ تے او کرے نا جنہ دا حسین لجپال دے نال تعلق نہیں اسی سر کٹ کے گل کرنے والے ہیں یہ دل بھی حسینی ہے یہ جان اللہ کی قسم اپنا تو ایمان بھی حسینی ہے اللہ کی قسم اپنا تو ایمان بھئی ساڑی تے محبت آلے بیت نال تیل کوئی لالے ساڑے کل نہ اولاد رسول دا دامن چھوڑا سکتا ہے نہ مصطفیٰ کریم دا دامن چھوڑا سکتا ہے سانو کہندے نے یہ دن بڑے بدتے جا رہے ہیں میں کہا مر جو تسا مک جانا ہے دن نہیں ختم ہونے دو ہی تے دیاڑے نے یا میلاد والے آقا دا دن منایا جاندہ ہے یا کربلا والے سیدہ دا دن منایا جاندہ ہے جیڑا بڑا اہمیت دا حامل ہوندا ویسے تے اہل سنت ہر یوم مناندا پیا لیکن اے دن کٹنا نہیں کیوں نہیں کٹنا اس واسطے نہیں کٹنا اے سورت حسین دی شہادت میرے مصطفیٰ دی ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو آ جانا میں اولاد رسول دے آ جانا تیسری حدیث پاک میرے آقا دی وَمَمَّا تَعَلَى بُغْدِ آلِ مُحَمَّدٍ صلی اللہ علیہ وسلم ماتا کافرہ جیڑا اہل بیت دے نال بغض رکھے گا اہل بیت دے نال عداوت رکھے گا دشمنی رکھے گا آقا کریم نے فرمایا نہ ایمان دی موت مرے گا نہ درجہ شہادت ملے گا ماتا کافرہ دنیا تو جائے گا حالت کفر وچ مرے گا اللہ دے فضل و کرم دے نال جیڑے اہل بیت دی محبت دے نال گئے او لاہور دے داتا علی حجویری نظر آئے نے جڑے اہل بیت دے پیار دے نال گئے فیصل آباد دے محدث آدمی نظر آئے جڑے اہل بیت دے غلامی لے کے گئے علی پور دا تاجدار پیر جماعت علی شاہ نظر آیا جڑا اہل بیت دی غلامی وچ گیا او گولڑے دا سید پیر مہر علی شاہ گولڑوی نظر آیا جڑا اہل بیت دی غلامی لے کے گیا او کا موقع دا شہید علامہ اکرم رضوی شہید نظر آیا یا حافظ آباد دا خطیب اسلام پیر سید شبیر حسین شاہ نظر آیا چہرے پہ دستے سن اہل بیت دی غلامی دا داغ لے کے جا رہے ہیں مر جو ساری زندگی کڑ کڑ کے مر جانا ہے تے نیٹ تے تصویرہ تسی ویکھ لو انہاں دیاں شکلاں جنہاں سرکار نال وفا نہیں کیتی اہل بیت نال وفا نہیں کیتی انہاں دیاں شکلاں بھی باندراں دے نال رلدیاں جا رہیاں نے کون قرادتن خاصین تے مناظر اسلام مولانا محمد عنایت اللہ صاحب سانگلا ہل والے انہاں سپیکر لگا کے خطاب فرماندے ہوندے سن لوگو جن نے سچائی حق تے باطل دا نتارا کرنا ہوئے نا جدو عنایت اللہ مر جائے ادوں کر رہا جی جدو میں مر جاواں میری چار پائی سانگلے دے چوک وچ رکھ کے میرے کفن دے بند کھول کے سپیکراں تے اعلان کرنا آؤ حق تے باطل دا نتارا کر لو عنایت اللہ دا چہرہ دسے گا محمد عربی دی غلامی دا داغ لے کے جا رہا ہے
जेड़ा अहले बैत दी गुलामी दा दम फरदा है ओ एक बारी मेरे नाल एक बारी सीने दे जोर ते हरारत दे ईमान दे हरारियां दे नाल एक बारी आखो ये दिल भी हुसैनी है ये जान ये वैसे शेर औखा है जरा जोर बड़ा लाना पैंदा हुण हट जाने सल्लल्लाहु अलैहि वसल्लम क्या की नाम है सैयद आशिक हुसैन शाह साहब क्या बात है जनाब अल्लाहु अकबर माशाअल्लाह बुजुर्ग वेखो कैसा फरमा रहे ने फरमांदे ने अल्लाह वालियां दे चेहरे दसते ने मुहम्मद अरबी दा दाग लैके जा रहे ने पीर सैयद आशिक हुसैन शाह साहब बुखारी रहमतुल्लाह अलैह पिछू मैनू जिहड़ी समात हो रही है ना वो फरमा रहे ने कि फरमांदे ने उन्हां दे चेहरे ते मत्था मुबारक ते पेशानी ते सोहणे करीम आका दा नाम नक्श नजर आ रहा सी ते जे तुहानू वो सूरत नहीं नजर आउंदी जी सारी दुनिया तके है ते चंद चढ़े हजरत जी ते जमाना वेखता है ते इस टाइम इस मौजूदा हालत के अंदर पासबानी मसलक रजा हजरत मौलाना अलहाज अबू दाऊद मुहम्मद सादक साहब गुजरांवाला मैं अपनी निगाहां दे नाल वेखिया लेटिया पे एक सैड के उत्ते लफ्ज़ मुहम्मद का नक्शा नजर आ रहा है ये गुलाम ने मेरे साइयां मुहद्दिस आजम पाकिस्तान दे जिहदे नौकरां दा ये आलम है उन्हां दी सरकार दा की आलम होवेगा मेरे करीम आका दे गुलामों एवें ना आखना सी हुसैन इब्न अली दा तस्करा करदे पए हां ये ते पता उदों लगेगा मौलियो जदों कबरां विच चले जाओगे 40,000 घंटा तकरीर ते चलण वालियो 50,000 घंटा लेने वालियो लाख रुपया ते जनाब 10 दिन पढ़ने वालियो 10 लाख ते 10 दिन पढ़ने वालियो हुसैन इब्न अली दे जिक्र दी की कीमत ते की मुल पे पांदियो अरशद रज़वी सौदा कीता है इंशाअल्लाह उन्हां दे दामन दे नाल वाबस्ता हो गया है क़यामत वाला दिन होवेगा झंडा हुसैन इब्ने अली दा होवेगा खलोण वाले नबी दा नारा मारन वाले खलोते होणगे असी झंडे थले खलोते होवांगे हजरात ओ जेड़ा अदावत रखे ओ काफर हो के मरे बोलो की हो के मरे सारे बोलो ते हुण यजीद नु अमीरुल मोमिनीन किन्ने आखे है किन्ने आखे है इन्ना कंपनी ने इस कंपनी जिन्हें लत्तां दा भी कोई पता नहीं लगता तो उतो हत्थां दा भी बीबियां वाली नमाज इन आख्या यजीद शहजादा था हुसैन भी शहजादा था मैं क्या बदया भी है तेन हुसैन शहजादा ते नजर आया है पर उधर यजीद तेन शहजादियां दी थां ते क्यों नजर आंदा है हजरत सैयदना अमीर मुआविया दा इनकार नहीं मैं नौकर हां जनाबे अमीर मुआविया वो नबी पाक दे साले उन्हां दी बेटी नबी पाक दी बीवी बन गई सरकारे कायनात सल्लल्लाहु सल्लम दे गुलामो ए जेड़ा यजीद है हजरत अमीर मुआविया दा बेटा इन्हें काम ओ कीता है मुजद्दद पाक फरमांदे ने काफिर फरंग भी ओ काम ना कर सकिया जेड़ा काम इन्हें कीता पढ़दा ते नमाज़ा सी ना नमाज़ा पढ़दा सी लेकिन 2 नमाज़ा पढ़नियां 3 छड़ देनियां कुत्ते लड़ाने शराब पीनी उस तो बाद रंजीबाजी गाने शरीयत दियां तजियां उड़ानियां हुसैन इब्ने अली ने फरमाया जे साडे होंदियां भी तजियां उड़दियां सी वेख लईए ते फिर हक ते अदा ना कीता नाने दी अजान दा नाने पाक ने जिहड़ी जुबान मुंह विच चुसाई है ओदा हक ते अदा उदों हुंदा है कि ताकि पता लग जाए बैत उसदी करया जे हुसैन पाक दसिया बैत उसदी करना जिहदा चेहरा वेखदे मुहम्मद दा मदीना याद आ जाए बोलो सरकार दा मदीना याद आ जाए बैत दोस्ती करे आ जाए जिन्हों वेखते हैं सारी नबी पाक दा मदीना याद आ जाए असी भांबड़ शाह ते किकर शाह ते लसोड़ी शाह ते बंब शाह दे कायल नहीं मैं उधर जा रहा से शकरगढ़ वाले एरिया ते बोर्ड दे उत्ते लिखिया बंब शाह की नाम से बंब शाह सही गल जे बंब शाह लसूड़ी शाह ते तुहाडे शहर च ना लसूड़ी शाह ते है ना लेकिन बाबियां दे नाम पा दिते जेड़ा लसूड़े दे दरखत थले बह जाए कि वो सैयद ओदे नाम दा सरकार फरमाया असल नाम ना वगाड़ो सुनियो तुसा ना ओ त्रोड़ मरोड़ के
تے پنگی شاہ تے لسوڑی شاہ تے ککڑ شاہ تے پامبڑ شاہ ساڑھے مامیاں کلونی آؤ نا کالاش کاکو انٹر چوئی تو تھلے اترو تے تسی جو گڑی اترے گی تے رچنا ٹاؤن 100 موریا پیول جتھے ہوندہ ہے اتھے جناب درو ایک بڑی بڑی کوٹھی بنی ہوئی ہے اتھے لکھیا کوکے شاہ کوکے شاہ بودے شاہ میں کدی کدی سوچنا جے کوکے شاہ نو پتہ لگ گیا نا یہ جے کوکے شاہ اور پتہ لگ گیا تے انہاں تے جیل وچ ملاقات واسطے بھی نہیں ہونا یہ تے ساڑھے سنی نے پیر یعقوب شاہ صاحب فرماندے ہوندے سن جے تقریر کرے نا مولوی پہلو ساتھن لگیا اندرے آ مولوی آ کی اندرے آجا فیصل آباد آجا آگو آن کے 3 نمبر بازار پوچھ لئیے 17 نمبر گلی پوچھ لئیے آپ ہی اگے مسجد وچ اسی بیٹھے تشریف لے آجا آ مولوی آ اگو تقریر کرے اندرے واہ مولوی تے جو پولیس لے آجے اندرے جا مولوی سپرد خدا تینوں ملان گے جے کتی قسمت نہ ہاں جی تقریر کردہ تو پر پوچھو علماء نو امام احمد بن حنبل نے کنیاں مارا کھا دیا سان پوچھو کنیاں مارا کھا دیا سان پلاٹا واسطے امام حسین نے اگر اہل بیت دے 19 شہزادے یا 21 شہزادے باقی سب سے آبادی اولادی میدان کربلا بھی شہید ہوئی جا کے پلاٹا واسطے یا نانے مصطفیٰ دے دین واسطے ہے علماء دے لڑائیاں کیتیاں علماء دے پھڑے اپنے نہیں ہوندے بابا مصلی رسول دے کھلون والے ممبر رسول دے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنان والے انہاں دے اپنے ذاتی پھڑے نہیں دین دے پھڑیاں واسطے اپنیاں جاناں بھی انہاں قربان کر دیتیاں رب کعبہ دی قسم اٹھا کے گنا جنہاں ساری زندگی ہو جے انداز اپنائے آخری ویلا بھی انہاں دا کفن دے تنا وچوں جدوں کفن دے تن کھل جان مسلمانوں کفن درجگاہ کھل جائے انہاں دا چہرہ دستا ہے اے نبی پاک دی محبت دا داغ لے کے جاندہ پہ آئے نبی پاک دی اللہ سانو اہل بیت دی غلامی نصیب فرمائے مولانا حضرت بابا سادی شرازی رحمت اللہ علیہ اپنے گلے وچ پٹکا پا کے اندر ربا نمازہ ہے نہیں پرمان کوئی نہیں بولو نمازہ ہے پڑھیاں پرمان کوئی نہیں زکاتہ دیتیاں پرمان قرآن دیاں تلاوتاں کیتیاں مان کوئی نہیں بڑے بڑے عبادات کیتیاں مان کوئی نہیں اکو گل تے مان کرنا میں تیری اہل بیت دی غلامی دا پٹا گلے وچ پایا ہویا ہے بابا سادی جنہ دیا کتاباں پڑھ کے علماء عالم بندے نے فرماندے نے الہی بہگ بنی فاطمہ الہی میں توڑے ذوق دی نال میرے تے اجے بابا تقریر دا آغاز ہویا ہے پہ آجے تے میں ایتی مکانڈیاں تے اجے ادھر تشریف وال ٹر جاں اجر کی ہوندہ تے مودت کی ہوندہ تے محبت کی ہوندی ہے تساں ہولی ہولی سوں جانا ہے ہولی ہولی خراٹے مارن لگ پینے نے 11:15 بج گئے نے اجے کوئی گل سانو نہیں سنائی منو 1.5 گھنٹہ پہ آجا 1.25 گھنٹہ ہو گیا ایتاں پڑھ دیاں تیرے نزدیک اجے گل ہی کوئی نہیں خورے گل کدو ہوئے گی الہی بہگ بنی تے ماں الہی کہ بر قول ایمان کنی خاتمہ کہ بر قول اگر دعوت میرج انہی ور کو منو دست دامان آل رسول منو دست ایک بات نال پائیا ساریا کوئی منو دست رسول منو دست اتھے علامہ اقبال میں کہنا پہ گیا تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضی سوز صدیق دے دل مرتضی سوز پر یا کوئی بنو دست و دامان پر گل او دی کر لینے اجرا لا اسالکم علیہ اجران دی تسبیح دی اندر میرے آقا دے جگر دا ٹکڑا سیدہ طیبہ طاہرہ عابدہ حسنین کریمین دی اماں جان جناب فاطمہ سلام اللہ علیہا
میرے آقا کریم دے دل جگر دا ٹکڑا کار کیڑا ہے اتھے حضرت پڑھ رہے سن نا پہلے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں وہ پڑھ کے تشریف لے گئے نے میرے خیال جتھے جبریل بھی آن کے نوکر بن کے کھلو جاندہ ہے اسی آکھیے نا اولاد رسول دا صدقہ اللہ عطا کرے مولوی دی طبیعت بگڑ جاندی آندی ہے کیوں منگ دے ہو پر سانو رومی کشمیر نے منگن دا ول سکھایا ہوئے چودھریاں دے دروازے تے آن کے منگ دے ہو آن کے واسطہ پا کے آندے ہو یا اللہ دے چودھری صاحب پتر دا صدقہ ماپیاں دا صدقہ گھر دے سر دے سائیں دا صدقہ انہیں واسطے پا دیندہ اے جدے نال پیار ہوئے دل رحم ہوگی رحم نرم دل ہوگی او دا صدقہ 5-10 دا نوٹ آ جاندہ ہے کریم آقا دے غلامو ایتھے اگر دنیا دار کو لینا ہوئے پتران دے واسطے ماپیاں دے واسطے دئیے تے نرم دل ہو جاندہ ہے رومی کشمیر نے آکھیا جنہوں رب کوڑوں منگنا ہوئے سنیوں آکھیا کرو یا اللہ دے محمد دی اولاد دا صدقہ نبی دے ماپیاں دا صدقہ دے تے اسی مانگ دے دیندہ اللہ ہے بولو دیندہ اللہ پر دیندہ حسین ابن علی دا صدقہ عطا کردہ ہے زہرہ دی چوکر دا صدقہ عطا کردہ ہے عارف کڑی میاں صاحب نے فرمایا وہ انج منگیا کرے منگتا یا علی اوے اولاد تیری دا اوے میں کنگال زیا ہنی پا دیو خیری محمد تائی تے صدقہ شاہ جلا اسی اونا دے دروازے دے منگتے ہیں اسی اونا دے درد جناب والا غلام اسی حسنین کریمین دے منن والے ہیں سیدات النساء دی تعظیم کرنے والے لوگ ہیں اسی بے ادبی کرنے والے لوگ نہیں ہیں اسی تا منگ دیا اس دروازے تے آن کے جبریل بھی منگ داری ہے سرکار آئے آکھو سبحان اللہ اپنی بیٹی دا چہرہ دیکھیا رنگ پھک کے رنگ متغیر ہے بیٹی تیرا رنگ پھک پہ ہے تیرا رنگ زرد کی گل ہے بیٹی کھاندی پیندی کچھ نہیں فیصلہ بادیو جدو سرکار دی انی گل کی تھی نا بیٹی کھاندی پیندی کچھ نہیں سیدہ کائنات دی اکھاں چ آنسو آ گئے رو کے عرض کی تھی شرم و حیا دی پیکر چادر تطہیر دی ملکہ اس چادر بچوں آواز آئی بابا وہ کڈی چنگی تھی یہ پاگاں والی جدا ابا ہی نبیاں دا امام ہے اکھاں چے آنسو آ گئے فرمایا بٹیا کا دے واسطے رونی گئی عرض کیتی بابا جی رواں کیوں نہ 3 دن بیت گئے نے تیری تھی نے کھاتا پیتا کچھ نہیں ایسے رب حلق دو سونیا دے وال کھانے دا لقمہ بھی نہیں گیا آقا کریم نے پیار دے کے متھا چم کے فرمایا بیٹی فاطمہ کی وجہ کھاندی کیوں نہیں مولا علی حیدر قرار مزدوری تے نہیں جاندے عرض کیتی بابا جانی مزدوری تے جاندے نہیں پر میں منت دے روزے رکھنیاں سویرے میں روزہ رکھ لینیاں تے جڑی مزدوری لے آ کے اجرت لے آندے نے میں او دے نال میں سونیا کھانا تیار کرنیاں افطاری دا سامان تیار کرنیاں افطاری دا سامان تیار کر کے دسترخوان تے بیٹھ جانیاں اچانک شاماں دا ویلا ہوندا ہے سونیا تیرے بیٹی دے دروازے تے کوئی آن کے سوال کردا ہے میں پوچھنیاں مند گلباب کونے دروازے تے باہروں آواز آندی ہے انا یتیم میں یتیماں تیرے دروازے تے آیا ماں سنیو اسی ایویں نہیں جی اہل بیت دے در دے نوکر اسی انہاں دے دروازے تے ایویں نہیں جے ماندے انا یتیم اے سیدہ یتیمہ میں فاقے دے اندر مینوں عطا کر سیدہ طیبہ طاہرہ وہ سارا کھانا اٹھا کے تے یتیم دے حوالے کر دیندیاں نے فرماندیاں نے سویر اگلا دن ہویا میں کھانا سحری ویلے کھادا یا رسول اللہ بابا جانی ساری دیاری قرآن پڑھ دی میں درود پڑھ دی گزار دینیاں جدو شامہ دا
ویلا ہوندا ہے بابا جانی تیری بیٹی دوسرے روزے دی افطاری تیار کر دیے پھر دروازہ کھڑک پیندا ہے میں پوچھیا اج کون آئے ہن آواز آئی آنا مسکین اے سیدہ میں تیرے دروازے تے مسکین آیا ماں مفلوق الحال آیا ماں بابا جانی سارا کھانا او دے حوالے کر دیتا ساڈا اللہ حافظ اللہ تعالیٰ مہربانیاں فرما دے گا تیسرا دیاڑا ہویا تے تیری بیٹی نے سحری کھا دی سحری کر کے تے پھر ساری دیاڑی قرآن پڑھ دیاں گزار دیتی درود پاک پڑھ دیاں گزار دیتی بابا جانی جدوں افطاری دا ویلا ہویا پھر تیری بیٹی دا دروازہ کھڑ گیا میں پوچھیا کون ہے کہ آنا اسیر میں اے سیدہ میں کہ قیدی تیرے دروازے تے آیا ماں نکے نکے بچے میرے بلک دے پے نے میں تیرے دروازے تے سوالی بن کے آیا ماں بابا جی سارا کھانا اٹھا کے او دے حوالے کر دیتا رحمت کائنات نے اپنی تی دی گلا زبان تو گل سنی میرے آقا دیاں اکھاں چ ہنجواں دیاں لڑیاں جاری ہو گئیاں فرمایا بٹیا جڑا تیرے دروازے تے کدی یتیم بن کے آوندا رہیا کدی مسکین بن کے آوندا رہیا کدی قیدی بن کے آوندا رہیا اے بیٹی پہچان بھی ہے کہ نہیں عرض کیتی بابا جانی اللہ عالم و رسولہ اللہ جانے یا او دا رسول جانے فرمایا بیٹی او جڑا تیرے دروازے تے کدی یتیم بن کے آیا کدی مسکین بن کے آیا کدی قیدی بن کے آیا نہ مکے دا رہن والا نہ مدینے دا رہن والا بابا جانی ہے کونے فرمایا سدرا دا راہی جبرائیل امین تیرے دروازے دا منگتا بن کے آوندا رہیا اے تیرے دروازے تیرے دروازے دا منگتا بن کے کون آوندا رہیا ہے وہ بولو تو صحیح یار نہ بولے تو میں تقریر نہیں جو چھڑنی کھول کے بولو کون آوندا رہیا ہے 1.25 لاکھ نبیاں دا قاصد تے صحابی بیت المعمور دا امام تے خطیب جبرائیل امین سرکار دے نال آن کے ہر ماہ رمضان وچ دور کرنے والا سرکار دی سیدہ پاک دے بوئے تے آن کے مانگت بن کے آندا رہیا بابا جانی وہ فرشتہ ہے نہ کلا کوٹھا نہ گھر بار نہ گھر نہ بار نہ تی نہ پتر بابا جی انہوں منگن دی کیڑی لوڑ ہے فرمایا تیے انہوں لوڑاں تے کوئی نہیں پر تیرے بوئے تے آن کے مانگ کے سنیاں نو منگن دا وال پیا دستا ہے اے عاشقانو منگنڈا وال پیا دستا ہے تاکہ پتہ لگ جائے اہل بیت دے دروازے دے غلام مسلمانوں او جبرائیل جیسے بھی آن کے بانڈے رہے تے سیدہ کائنات دی سخاوت دے کیا کہنی سیدہ کائنات رے کھانا او دے حوالے کر دیتا جدے دروازے تے آن کے جبریل بھی آندا رہیا اے میری شاعر سردار نے آکیا آندا سردار جو بھی منگنائی تیرے فاطمہ تو منگی مختار کل دی بیٹیے مختار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ نسل رسول پاک دی بہار فاطمہ تیوے جدے دروازے تو جبریل جیسے بھی خالی مڑ دے بولو یار مڑ دے تھکتے نہیں گے بھی تسی جبریل جیسے بھی خالی جتھے جبریل جیسے انہوں لنگر پیا ملتا ہے 7ویں محرم نو جنہوں اے تسی جامعہ مسجد دے اندر بیٹھ کے فیصل آباد دے اندر جدو تسی اہل بیت دی غلامی دا دم پھرو گے انشاءاللہ خالی چوڑیاں لے کے ہیں چوڑیاں پر پر کے لے کے جاواں گے یہ تے ملانگ دا پتہ نہیں چنڈو یہ جا پیتا ہے خورے محبت کی ہو جی کردہ ہے یہ دی ہر جملے وچ بے ادبی ڈگ دیئے پئی ہر جملے وچ گستاخی ثابت ہوں دیئے پئی میں جڑا والے روڈ تے چوٹ چک دی اندر 2.5 گھنٹے للکارہ پا دیتیاں نے اہل تشیح حضرات اہل بیت دی محبت وچ آن کے کر دے محبت رے لیکن ہر جملے وچ گستاخی کر دے ایک ایک گستاخی ثابت کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اہلی بیت دے محبت دے چنڈے 2.5 گھنٹے گڑ کے گیا ہاں انشاءاللہ اللہ دے فضل و کرم دینا
ایک ایک جملے وچ گستاخی تے سنیو تسی ہے گناہگار ہو اسی لبڑے تبڑے ضرور ہاں عاجز مسکین نمانے ضرور ہاں لیکن گستاخ نہیں اسی آل دے بھی غلام ہاں اسی نبی دے صحاب دے بھی غلام ہاں تے حضرات میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں ماں ایسی ہے سخاوت دے باپ بن تے پتر کون نے پتر مولا حسن تے مولا بولو مولا حسن تے مولا حسن تے مولا حسین سواری تے جا رہے ہیں سواری تے جا رہے ہیں حضرت امام حسین نو پیاس لگ گئی پیاس لگی نا تے پیاس کسی نو بھی لگ سکتی ہے ایتھے کئی بندے میں نو ویکھی جاندے رہے ہیں جی میں مولی تے نپڑ لینا انج ویندے پہنے جی میں نا دفعہ 44 ترنے چو نہیں آئے عمران خان دے چو وہ ترنے دیا گلنا وڈی مسجد انشاءاللہ اوتھے انشاءاللہ حق وہ آئے نے ترنے جو میں ترنے جی بھی جانا بابا تو ایتھے لین کیا تو پہلے ترنا کارا ہونا سی نا ایتھے ترنا جڑا نا یہ اہل بیت اطہار دی محبت دا ترنا ہے ایتھے دفعہ 44 نہیں ہے ایتھے محبتہ میں پیار عداوت تے اپنا دل جڑا نا صاف کر کے نبی دی اولا دو میں شہزادے جاندے پہنے جاندے مولا حسن تے مولا جڑا مولا ماندے اچھی بولو مولا حسن تے مولا دعا دا نال حسنین کریمین میری کریم آقا دو میں جاندے مولا حسین نو پیاس لگ گئے اپنے بڑے پائی نو پلا کی جاندے نے اپنے بڑے پائی نو آندے پائی جان پیاس لگ گئی ہے سواری جا رہی ہے پیاس لگ گئی امام حسن نے ادھر ویکھیا ادھر ویکھیا ادھر ویکھیا ادھر ویکھیا پانی نظر نہ آیا کوئی علاقہ نظر نہیں فرمایا پائی حسین رستہ کوئی آمدہ ہے علاقہ کوئی آمدہ ہے بستی آمدی ہے یا چشمہ کوئی آمدہ ہے پانی دا کوئی سراغ ملتا ہے میں ضرور پائی جان نو پانی پلاواں گا ویر چھوٹے نو پانی پلاؤں سواری چال رہی ہے چل دیاں ایک ایسا چرستہ آیا چوک آیا جس چوک وچ ایک ماڑی جی مائی پانی دا مشکیزہ لے کے بیٹھی ہوئی سے ایک کردی کی سی ہر آن جان والے نو پانی پلاندی ہے ہر آن جان میں آکھاں گا بڑے پانی مائیے پلائی نہیں لوکاں نو بڑے حاجیاں نو تے مسافرہ نو پانی پلائی نہیں آج پانی پلائیں گی تے تینوں بیٹھن دا مول پہ جائے گا آج بیٹھے گی بیٹھن دا مول پہ جائے گا اتے پانی پلانی ہے پہ تینوں پانی پلان دا مول پہ جائے گا حضرت امام حسین بیندے پہنے تارنے والے بھی قیامت کی نظر رکھتے ہیں اچانک ویکھیا بی بی تے نگاہ پہ گئی حضرت امام حسین بولے کہن لگے پائی جان او سامنے بیک لو کہ بجڑی جی مائی بیٹھی ہوئی ہے او دے کل پانی دا مشکیزہ بھی موجود ہے حضرت امام حسین تھلے اترے سواری تو آپ چل دیاں مائی دے کو لے آگئے فیصلہ بات دے غیور مسلمانوں آن کے مائی دے سامنے کھڑے ہو گئے آکھن لگی اماں منو پیاس لگی ہوئی ہے اور مائی نے سرکار مولا حسین دا چہرہ بیکیا تے بیک کے کہن لگی بڑے بڑے سونے بیکھے نے پر بڑا سونا نظر آنا پیا آقا کریم دے غلاموں اور مائی سرکار مولا حسین دا چہرہ بیک دیئے پئی اماں منو پانی چاہی دے مائی چہرہ بیک دی جا رہی ہے اماں پانی چاہی دے مائی چہرہ بیک دی جا رہی ہے حضرت امام حسن بھی آگئے تے آن کے امام حسن بولے کہن لگے ماں چلی ہو گئی ہیں میرے ویر نو پیاس دی شدت نے تانگ کیتا ہویا ہے اماں کیوں نہیں پانی پلان دی تیرے کل پانی بھی ہے مائی نے ہاتھ مشکیزے تے یا پیالے تے رکھیا ہویا ہے ایک ہاتھ وچ سوٹی پکڑی ہوئی ہے ہاتھ مشکیزے تے یا پیالے تے پر نظرہ حسنین کریمین دے چہرے تے ٹکائیاں ہوئیاں نے چہرے تے نظرہ ٹکائیاں نے اماں کیسی ماں ہے تو سی پانی مانگ رہی ہے تو پانی نہیں دین دی تے نظریں ویکھی جانی ہے اماں پانی فیصلہ بادی ہو درائے تھے میرا سینہ ٹھنڈا کر دے آجے اماں پانی پیاس لگی ہوئی ہے تے مائی بڑیاں والی گل کی تھی ٹھہر جو وے پترو پیاس دی گل کر دیو پہلے منو دل والی پیاس تے بجھا لین دیو دل وچ جڑی پیاس ہے نا اے جڑی نینا نو پیاس لگی ہے نینا نو پیاس لگ دی ہے انہاں پیاس بجھا لین دیو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلامو اگر پیار لے کے بیٹھ جو تے مزہ آ جاوے گا بس تیری یاد ایسی با وفا ہوئی تیری یاد ایسی با وفا ہوئی
पस मर के भी ना जुदा हुई, तेरी याद में हम मिट गए पर तेरी याद दिल से मिटी नहीं। हुण माई बेंदी है पई तेरी याद ऐसी, तुहाडा पता नहीं मैनू मजा लै लैन दियो, तेरी याद ऐसी बावफा हुई, बस मर के भी ना जुदा हुई, तेरी याद में हम मिट गए, तेरी याद दिल से मिटी नहीं। अम्मा पानी क्यों नहीं देंदी, जल्दी कर। हुण माई ने बड़ी प्यारी गल की, आखन लगी वे पुत्रा पहले दिल वाली प्यास ते बुझा लैंदे। माई बेंदी किस भागा वाली मां दे पुत्र, सुभान अल्लाह। इधर भी हुसैनी आको सुभान अल्लाह। जेड़ा इत्थे भी चुप रह गया बड़ी बदबख्ती है। हजरात वैसे खुशबख्त बैठे हो, मां तकी जा रही है, वेंदी जा रही है, किस मां दे पुत्र हो। आका ने एवें नहीं फरमाया, सर दे वालों तो लैके नाफ तक, नाफ तो लैके पैरां दे नाखना तक दोवें शहजादे तुहाडे नबी दी शबी ने। दुआनों तक लोगे चेहरा मुस्तफा दा नजर आ जाएगा। पर मैं आखांगा केड़े मुंह नाल गल करां, किस किस दा मैं जिक्र करां। हैदर दे घराने दा जी जिए बड़ा सो। माई मेरे आका करीम हसनैन करीमैन दा चेहरा वेखदी जा रही है। अम्मा पानी ते पिला यार, गल नूं मैं एंड वाले पासे नूं लैके आ जावां। अम्मा पानी क्यों नहीं पिलांदी पई। हुण माई सरकार हसनैन करीमैन दा चेहरा वेखदियां वेखदियां आंदी है शहजादी एक शरत ते पानी पिलावांगी। आपने फरमाया दस माईए की शर्त रखना चाहनी है। माइयां नूं शर्तां रख के गल्लां मलवाण दा बड़ा बल है। माइयां नूं शर्तां रख के गल्लां मनवाण दा बड़ा बड़ा वल हुंदा है। माइयां जो शर्तां रखण ना ते बड़ा। अम्मा कहंदी है मैनू एक शर्त है। शहजादे बोले कहण लगे अम्मा की शर्ती। माई बोली कहण लगी शर्त ये है तुहानू मेरी गरीबणी दी कुल्ली विच फेरा पाना पवेगा। ये ते चौक है ना, मेरे घर चलो, मेरे घर चलो। इमाम हसन ने इमाम हुसैन वाल वेखिया, हुसैन ने मौला हसन वाल वेखिया। बस अखां अखां विच इशारे करके आखिया भाई जान टुर चलने आ। साडा नाना भी आया सी ना ते उम्मे महबत ने आख्या सी गरीबणी दे वेड़े तुहानू फेरा पाना पवेगा। ते साडे नाने ने भी उम्मे महबत अगे कहन लगी मेरी कुल्ली विच फेरा पाना पवेगा। चलने आता के नाने दी ओ जनाब सुन्नत भी अदा हो जाए, अदा भी अपनाई जाए। मौला हसनैन करीमैन दोवें शहजादे चलदे चलदे उस गरीबणी माई दे कुल्ली दे घर दे अंदर चले गए। जाके खुशियां दे नाल ओदियां अड्डियां नहीं लगदियां पईयां जमीन ते। कारी नवाज नईमी साहब असी किस अंदाज दे नाल औलादे आले रसूल जिक्रे आले रसूल दे अंदर मैं गल करा। इश्तिहार जिक्र आले रसूल आल दी गल किना लफ्जां दे नाल मैं मुकावां। सदके जाइए हुण माई अपने घर विच कदी उधर जाए कदी उधर जाए। मेरे करीमा कदे गुलामो रवायात विच आउंदा माई ने एक चादर आण के बिछा दी, टुट्टा जिहा तकिया आण के लगा दिता। बह जाओ जनाब शहजादियों बह जाओ, तारफ तुहाडा बाद विच करांगी। शहजादियां नूं बैठा दिता ते अगे बह गई। अगे बह के दीदार कर दिए पई। अम्मा घर भी लिया ते पानी नहीं। हजरत इमाम हसनैन करीमैन माई बोली कहन लगी शहजादियों ओ सामने मेरी कच्ची जी हवेली दे अंदर एक बकरी बजी हुई है। पानी 100 बारी कुर्बान करा पर मेरा दिल करदा बकरी दे थना विचों दुध निकाल के मैं तुहानू प्याला दुध दा भर के पेश कर देंगा। बकरी दे थना विचों दुध चोया आन के मौला हसन नूं भी दिता, मौला हुसैन
हुसैन भी दिता। दोवें शहजादियां दुध पीता, इंज हाथ चुक के बरकत वास्ते दुआ की। अच्छा अम्मा खुदा हाफिज असी चलने आ। माई कदमां ते हाथ ला के आंदी है, मेरे घर विच फेरा पाण वालियो, मेरे सुते भाग जगाण वालियो, एडे भागां वाले नसीबां वालियो, जे किते मिलना होवे ते अपना पता ते दस जाओ। हजरत इमाम हुसैन मौज विच आण के बोले, कहन लगे अम्मा अगर तू साडा पता पुछना चाहनी है मदीने दी बस्ती विच आ जाई ते आण के पुछ लई, मैं सैयदां दे घर विच जाना है। आण के पुछ लई मैं सैयदां दे वेड़े विच जाना है। सैयदां दा इको ही घराना जेड़े वेड़े विच आएगा कोई खाली वापस नहीं जाएगा। रवायात विच मैं पढ़िया माई फुरकत माई गुरबत दे अंदर आण के सारी दिहाड़ी घरों निकलना, कदी चुरस्ते विच आण के लोकां नूं पानी पिलाना ते खजूरां दीयां गुठलियां कट्ठियां कर करके वेच के ते अपनी पेट पूजा करनी। एक दिहाड़ा ऐसा आया माई दीयां नज़रां भी कमजोर हो गईयां ते माई दीयां लक दीयां हड्डियां भी कमजोर हो गईयां, ज़ईफी आ गई। ए माई चलदियां मदीने दे मुज़ाफात वाली आ गई, मदीने दियां गलियां वाली आ गई। आण के पुछिया लोगो ये केड़ा शहर इत्थे करीब है? उन्हें आखिया मुहम्मद दा मदीना करीब ही आ गया है। अल्लाह जेड़ा आमीन आखे उन्होंने मुहम्मद दा मदीना वेखना नसीब फरमा देवे। हुण माई चलदियां चलदियां सोटी दे सहारे दे नाल मदीने पाक दियां गलियां दे करीब ही आ गई। मुसलमानों हुण माई ने पुछिया मदीना मदीना ओ जेड़े शहजादे मेरे घर दे अंदर आए सन ओ कहंदे सन अम्मा कदी मदीने विच आई, आण के सैयदां दा वेड़ा पुछ लई। उन्हें पुछिया लोगो इत्थे सैयदां दा वेड़ा केड़ा है? ते हर पुछण वाले कोल पुछदी है पई, हर जवाब देण वाला कहंदा है माईए ओनू कौन नहीं जानदा, ओ ते सारा सखियां दा घराना है। आओ सामने जेड़ा गुंबद नजर आ रही है सैयदां दे नाने दा ही नजर आ रहा है। हजरात हुण माई सोटी दे सहारे नाल मेरे वल तको, सोटी दे सहारे नाल हौली हौली नाज दे नाल चलदी आ रही है। मौला हसन ते मौला हुसैन बैठे हुए ने, नाने पाक दे आस्ताने ते बैठे हुए ने। मौला हुसैन दियां नज़रां पै गईयां माई दे उत्ते। माई टुरी आ रही है सोटी दे सहारे नाल, अपने वीर नूं कहण लगे अम्मा भाई जान ओ वेख लै ओ माई टुरी आ रही आ जिन्ने चुरस्ते चु लजा के सानों कुल्ली विच दुध पिलाया सी। ओ माई हजरत इमाम हसन बोले, कहन लगे भाई हसन हुसैन जे ओ ही है ना तो जाओ फिर उन्होंने जाके लैके आओ। मौला हुसैन दौड़े दौड़े गए, जाके माई दे सोटी तो पकड़ लिया। मैं क्या जन्नत दियां हूरां चुक चुक के मुबारक नहीं देंदियां होणगियां, माईए अज तेरा बख्त जागे, तेरा हाथ नबी दी आल ने फड़ लिया है, तेरा हाथ नबी दी आल दे नाल पढ़ लिया। माई भी आंदी होवेगी ये दिल भी हुसैनी है, ये जान भी अजे भी तुसी कुड़दे ही रहो तो फिर मजा ते ना आया। ये दिल भी हुसैनी, ये जान भी अल्लाह की कसम अभी ना तो इमाम भी हुसैन। आका करीम दे गुलाम मुजरम माई दा हाथ पकड़िया। माई बोली कहन लगी वे जवाना शागिर्द साहब इत्थे ही बैठ जाओ जरा मेरे सामने। हुण माई नो जिसले इमाम हुसैन ने पकड़िया, माईए साडे वेड़े चल, जन्नत दियां होरां भी कहंदियां होणगियां माईए मुबारक होवे तेनू अपने वेड़े लजाण वाले ओने जिन्ना दे दरवाजे दा जिब्राइल भी दरबान बन के आउंदा रहा है। हुण माई ने भला के कोई गल कीती? सैयद आखन साडे घर चल, बोलो सैयद आखन साडे, ओ बोलो साडे घर चल। मैं जो गया ना मदीने, दुआ करो अल्लाह फिर लै जाए। रोज़ा सरकार दा ते नाल दा जेड़ा हुजरा है ना उस सरकार दी बेटी फातिमा पाक दा। खतीबे पाकिस्तान अलामा काजी मंजूर अहमद साहब रहमतुल्लाह अलैह सरगोदा वाले मैनू कहन लगे इस बूहे अगे बह जाओ, ये वो दरवाजा है जिथे जिबरील भी मंगता बन के आंदा रहा है।
आका करीम ओ दरवाजे ते खलो जांदे सन। आका फरमांदे सन अस्सलामु अलैकुम या अहलल बैत, अहले बैत वालियो मुहम्मद दा सलाम होवे। आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामो जदों माई दा सोटा पकड़िया, हाथ पकड़िया, जिदे हाथ दे अंदर माई सोटी दे सहारे नाल तुरी आ रही सी। माई बोली कहन लगी वे हा पुत्र मैनू किधर लैके जाने पिया जवाना, मैं ते मदीने दे सईदां दे वेड़े जानी पईयां। हजरत इमाम हुसैन ने फरमाया अम्मा उत्थे ही लैके तेनों जानना पिया वा, अम्मा मैनू पहचानना जरा। हुण माई ने इंज करके तकिया जिवें माइयां दी आदत हुंदी है, नजर भी कमजोर, अम्मा तक नजर आ। हुण माई बोली कहन लगी वे पुत्रा मैं पहचान नहीं सकी। सैयद मदीने दा मुस्करा के बोलिया कहन लगा तुहाडा रौला भी यही रहना जिन्ना दुध पिला के भुल जाना, असा दुध पी के ते नहीं ना भुलना। रस्ते विच बह के दुध पिलाया सही, तू पिला के भुल गई, असी पी के, बोलो पी के। जिन्ना मुहब्बत दा जाम पी लिया सैयदा ने इन्हां नूं भुलना, ते जेड़े अजे तक इंज करके इंज बैठे ने बंदे, मौली टिल ला लै जे मेरे को तू मौला हुसैन का जिक्र करा गया ना, हम तो करेंगे यजीद का जिक्र। ए कैमरे की अख वेंदी है पई वीडियो लैके वेखना जो कौन करके बैठा, उसका मुंह पिया दसदा है 42 वाला बैठा पिया 042। मौला चलो छड्डो इहो जिहां दियां गल्लां विच इंज दे भी आ जांदे ने ते किते किते होर वर्गे गुलाम भी आ जांदे ने। इंज दा बंदा एक बैठा होवे ना विच साड़ के रख दिंदा, तबाह वैरंग मौलवी दी साड़ दिंदा। साडी ते वैरंग हुण शुरू हो रही है अल्लाह दे फजल नाल। आका करीम दे गुलामो सोचदी ओनू भी पई है, की ख्याल है सोचदी पता नहीं कौन है, इत्थे कोई नहीं, वो बाहर छत्तां ते बैठा है बंदा। मतलब सारे परेशान होके बैठो, एक बारी चेहरा वेख लो ना गुनाइए दिल भी ऐदे नाल तुसी वेख लिया जे एडी गवांडी वाल वेखो भला 6 ते चुप करके कोई बैठा नजर आया, समझ लेना ऐ ही बैठा है। जे दिल भी बल्ले बल्ले रिजवी साहब तुसी ते किसी ने चुप नहीं रहन देंदे, आंडी गवांडी नो वेख लिया जे ये दिल भी ये जान भी हुसैनी है, अल्लाह की कसम अपना तो इमाम भी हुसैन। सारी क्लास पास हो गई अल्लाह दे फजलो करम दे नाल। कोई सिमर वाला नहीं बैठा, यजीद वाला नहीं बैठा, इत्थे सारे हुसैन दे गुलाम बैठे ने। अच्छा माइये साडे घर चल, बह जा पुत्र मैनू सैयदां दे घर जालन दी। अम्मा मैं वही सैयद हां जिन्हों पानी पिलाया सही, हाथ पकड़िया घर लियांदा। मौला हुसैन कोल बैठे, मौला हसन दा ओ डेरा जिथे एक टाइम दा खाना 600 यतीम ते मिसकीन खाना खांदा सी। एवें ना तुसी गल करो, एक 600 बंदा एक टाइम दा खाना खाए, उन्हों ये ना याद है उन्हों दे पल्ले शै कोई नहीं सी। सखी नाने दी सखी औलाद दी गल पिया करना, सखी नाने दी सखी औलाद। उन्होंने वेड़े ते कोई आ जाए, नबी पाक दुआ मंगी सी अल्लाह इन्हों दुनिया तो दूर रखी, इन्ना अता करी कि तेरे भी रहन ते मेरे भी रहन। माई नू खाना भी खिलाया, घर शेष सजा के बिठाया, ते टुरदी वारी मौला हसन ते हुसैन ने 40 बकरियां तोहफे विच पेश कीतियां सन। ये पता लग जे सैयदां दे वेड़े आए ने। जेड़ा बीबी नो आया खाली नहीं टोरदा पिया। 14 सदियां बीत गई ने, करबला वालियां दा जिक्र होंदा पिया। इंशाअल्लाह जदों टिकटां दी वारी आएगी असीं उस वेले भी अहले बैत दी गुलामी दा दम फड़दियां, जन्नत दा टिकट लैके नारे मारदियां जन्नत विच दाखिल होंदा चला जाना है। असा उदों भी ये कहते जाना ये दिल भी हुसैनी है, ये जान अल्लाह की कसम अपना तो
ایمان ویسے پچھو فرمائشاں ہوندیاں نے ہن رہن دیو ایڈی تے لمبی کوئی ڈی وی بھی نہیں خریددا ہن ساجد بھائی وہ تے ہن میں عمری دا دور آ گیا اندر مولوی دی چھوٹی جی تقریر ہوے بس خلاصہ ہوے اے گلاں او نے جڑی ساری رات میں لگا رہواں تے کدی مکدیاں جدے پتراں دی سخاوت اے جے مولا علی دی گل سناواں جڑا نماز وچ بھی یتیماں غریباں قیدیاں اور مسافراں تے منگتیاں نو خالی موڑدا انگوٹھی لا کے آندا در مصطفیٰ تے خالی نہ جائیں میں محمد دا ویر ہاں انگوٹھی لے جا جدے ویر دی سخاوت دا یہ عالم ہے میری سرکار دی سخاوت دا کی عالم ہوئے گا اسی کسے منگتے حسین دے غلام نہیں ہاں نہ سادہ حسین کوئی ماد اللہ فاقہ کاسے تے مجبور ہے تے کوئی منگتا ہے اور زبان سر دے جڑی ایسا جملہ بولے سادہ حسین بھی سکیے مولا حسین بھی سکیے اونا دی ماں بھی سکیے اونا دا بابا بھی سکیے اونا دا نانا بھی سکیے مورا لان ولیت ونڈی جاندے مولی جی تیرے کو تیار بھی دی دیگ نہیں سر دی پئی او مور لاؤن تے داتا بناؤں دے او مور لاؤن تے پاک پتنگ دا فرید بناؤں دے لیا ہاں ایک مولوی کہندہ جی آنا ولی اللہ مجھے جانتے ہو میں کون ہوں میں کہا جی کون آگے آنا ولی اللہ ہم اللہ کے میں اللہ کا میں کہا لیا ہاں ذرا سند آپڑی ہو دیتے مولا علی دی مور ہے بلا غوث پاک مور لان تے ملی بنائی جاندے نے مولا علی گل کوئی ولی ولی نہ بنیا جب تک علی علی نہ کرے حضرات تے جے مصطفیٰ ہووے تصدیق کرے مور لائے تے نبی بنائی جاندہ ہے ویر مرتضی ہووے مور لاوے تے ولی بنائی جاندہ ہے حضرات کیسا سخیاں دا کرانا ہے سخاوت دی حد ہو گئی مائی تے بکریاں لے کے ٹر گئی سخاوت دی حد ہو گئی جدوں آئی نہ لوڑ نانے دے دین دی 72 تن لے کے کربلا آج کنے تن سارے بولو 72 تن لے کے ربا میں سارے لے کے آ گیا دین دا بوٹا کملا جائے نا یا بندہ مریض ہو جائے تے پھر ڈاکٹر انہوں کہندے نے خون لگے گا بلڈ چاہیے تے بلڈ او دا لاندا ہے کسی F16 دا بلڈ نہیں لاندا چرسی فیمی پنگی تے جدہ بیماریاں دی اماجگاہ جسم بن گیا ہوئے نا او دا بلڈ نہیں لگدا بلڈ او دا لگدا ہے جدہ گروپ مل جائے مولا حسین 72 لے کے نہ گئے عرض کیتی ربا جے غازی عباس تا گروپ ملیا تے دین نو ضرور خون دیاں گا جے علی اکبر دا گروپ ملیا تے ضرور خون دیاں گا علی اصغر دا گروپ ملیا تے اودا بھی دیاں گا قاسم و عباس تا ملیا اونا محمد تے محمد ابراہیم دا گروپ ملیا ساریاں دا گروپ ملدا گیا میں ربا خون دے کے نانے مصطفیٰ دے دین نو میں ایسا پروان چڑھاواں گا میں سجدہ زمین تے کر جاواں گا قرآن نے زدی نوک تے پڑھ جاواں گا امام حسین نے پھر اتھے بھی جا کے بخیلی کی تھی کنجوسی کی تھی اپڑا تن من دھن دین واسطے قرآن ایتھے نموس رسالت دا مسئلہ آجے علماء بلاؤں نا تے ماما بوئے باندے کر لیں گے آجا وے پتر آجا اندر آجا مولویاں دا روڑا ہے مولویاں دا روڑا ہے مولویاں دا روڑا نہیں او دو نال اہل بیت دے 21 یا 19 افراد اہل بیت دے باقی نبی پاک دے صحابہ نال ٹرے سن جتھے اہل بیت دیاں ڈاچیاں نو چارہ پانا پہ جے چارہ ڈایا جتھے پانی پانا پہ جے اتھے پانی ڈایا جے صحابہ 72 دی گنتی پوری ادو ہوندی ہے جدو نبی دے صحابہ نے بھی نال منیا جائے گا آقا کریم دے غلامو کربلا دا ٹبا تے جدو سیدنا امام حسین ایک ایک بچے نو جام شہادت دا پیالہ پلاندے سن پئے تے اللہ کریم نے کی فرمایا او جام جام کے جانا دیو میں تو اڈیاں جانا دا خریدار ہاں تے خریدار کدے بدلے ہاں جنت دے بدلے میں ایک جملہ کہن لگا صحابہ نے جانا دیتیاں احد دے اندر بدر دے اندر حنین دے اندر خیبر دے اندر کربلا دے وچ سیدہ نے جانا دیتیاں جنت وک گئی جنت انہوں لبنی ہے جڑا اہل بیت دا بھی غلام ہوئے گا صحاب رسول دا بھی غلام ہوئے گا
जन्नत उन्हों लभेगी। आका करीम ने दुआवां मंगिया सन, अल्लाहुम्मा या दिल हुसैना सबरम व अजरा, या अल्लाह मेरे पुत्रा नु सबर भी अता कर ते अजर भी अता कर। अल्लाहुम्मा या दिल हुसैना सबरम व अजरा, मेरे पुत्रा नु इस्तिकामत दे नाल लड़खड़ा ना जान। इलाही दे सबर जिसमें खलल ना आए, तीरों पे तीर खाओ अब रो पे बल ना आए। हजरत इमाम अली मुकाम ने एक एक बच्चे नो जामे शहादत दा प्याला पला के आप भी जामे शहादत दा प्याला नोश कर गए। जिदों सैयदा लाशा मैदान करबला दे अंदर बेगोरो कफन पिया होया, सानिए ज़हरा खैमियां चो बाहर निकलियां, चलदियां चलदियां अपने वीर दे लाशे ते आ गईयां। आन के कहंदियां ने अस्सलामु अलैका या सैयदुश शुहदा, अस्सलामु अलैका या सैयदुश शुहदा। मेरे इमाम अली मुकाम दे नाल सैयदा ज़ैनब पाक प्यार करके सलाम पियां कर दियां ने, लेकिन जवाब नहीं आउंदा पिया। हजरत इमाम अली मुकाम रज़ी अल्लाह तआला अन्हु आप दे वजूद दे नाल चिमड़ के जनाबे ज़ैनब पाक बोलियां कहंदियां ने, भाई जान मैं मदीने तो लैके मक्के तक ते मक्के तो लैके करबला मोहल्ला तक मैं मंदल बमंदल तेरा साथ देंदी रही हां। करबला दे टिब्बे ते आन के लंबी तान के आराम करने वाले क्यों नहीं परदेसन भैन दे सलाम दा जवाब देंदा। कदी भैणा वीरां दे नाल तेरे वीर कदी भैणा दे नाल नाराज नहीं होए। ते इमाम अली मुकाम दे जास्ते अतहर विचों आवाज आई, वालेकुमुस सलाम या उख्ती, ऐ मेरी हमशीरा तेरे ते भी सलाम होवे। आका करीम दे गुलामो, ऐसा हुसैन सखीए अपना सर कटा के भी जिंदा भैन दा जवाब भी दे रही है, नेज़े दी नोक ते चढ़ के कुरान दी तिलावत भी करदा जा रहा है। लोगों ने आख्या ज़ैनुल आबिदीन पिटदा क्यों नहीं, तेरे बाप दा गला कटिया पिटदा क्यों नहीं? फरमाया पिटे ते ओ जिदा मर जाए, पिटे ते ओ जिदा, ओ बोलो जिदा मर जाए। उन्हें कहते नो जी यकीन नहीं आया, धड़ कटिया सारा अलग है, धड़ अलग है, ओ पे करबला दी जमीन ते। फरमा लोगो जिन्हां दे मर जान चुप कर जांदे ने, मेरा सबूत भी मेरी दलील भी वेख लो, जिन्हां दे मर जान चुप कर जांदे ने, मेरा बाबा ते नेज़े दी नोक ते चढ़ के कुरान पढ़दा जा रहा है। मैं ते आखांगा कत्ले हुसैनी असल में मर, मैं भी थक गया ते थक तुसी भी गए हो। कत्ले हुसैनी असल में मर गए, कत्ले हुसैन असल में मरी गए, यजीद है इस्लाम जिंदा होता है हर कर। इंज इंज ना करो, जरा पढ़ो मेरे नाल, इस्लाम जिंदा होता है हर करबला के बाद इस्लाम जिंदा होता है हर। मेरा जुमला कल्ले दा सुन लो बस, इस्लाम जिंदा हो गया उस करबला के। हुण ते डॉक्टर तैरुल कादरी भी कहंदा है इस्लाम ले आवांगे, इमरान खान भी कहंदा इस्लाम ले आवांगे, कौम दियां धीयां नचा नचा के ते मीडिया ते लिया के हजरात तो इस्लाम ले आओ, पर इस्लाम वाली मदनी माही आका दे फरमान भी ते नाफज करके वखाओ ना। कौल फेल विच तजाद ना ले आओ। असी हामी हां लेकिन शरीयत दियां तजियां जिथे उड़ा उड़न गियां असी उत्थे इख्तिलाफ करांगे। इस मुल्क दा बका चाहंदी हो निज़ाम मुस्तफा, अगर गली गली चप्पे चप्पे चाहंदी हो निज़ाम नाफज हो जे मुस्तफा
کریم دا بس اس نظام واسطے دائی بن جاؤ انشاءاللہ ملک پاکستان وچ امن ہو جائے گا. بس یار تقریباً پونے 2 گھنٹے دے قریب حاضری میری ہو گئی. پھر سے انشاءاللہ میں محمدی چوک 9 محرم دی رات آ رہا اتھے میں انشاءاللہ چلو اج ذکر ویسے تو اشتہار بھی ذکر آل رسول ہے لیکن یہ تسلی و تشفی نال اہل بیت دا ذکر ہویا. اتھے روانگی کربلا پیپلز کلونی محمدی چوک 8:30 بجے میرا بیان ہے اور رات انشاءاللہ 10 بجے میرے حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ دی پاک بارگاہ انشاءاللہ دوسرا بیان اتھے ہوئے گا. تشریف لے آیا جی یار دین دا صحبت باقی 5 وقت دی نماز پڑھو اپنے چہرے سرکار دی سنت دے مطابق سجاؤ اپنے ماں باپ دا ادب کریا جی اپنے بزرگاں دا احترام کرنا کسے مسلمان نو تنگ نہ کرنا نہ تواڈی اکھ تے نہ تواڈی زبان تو کوئی بندہ تنگ نہ ہوئے. بس چاہو تے پتہ لگ جے شرم و حیا والی نگاہ ہوئے پتہ لگے او محمد عربی دا غلام جا رہا ہے. السلام علیکم وما علینا الا البلاغ المبین.